آیا بتے نا تیرو باکر دا جدا شام دی قید نبھائے آیا بتے نا تیرو باکر دا جدا شام دی قید نبھائے سجاد I'm gonna get you.
زين مقاي يا بطي راتي توبا كردا دل شام دل باي يا بطي راتي توبا كردا سال بعد دراوا موئي بطن والائي مدینے دے بارو آئے میں مام سجاد فرمد بشیر جی مولا تیرا بابا بھی شاعری کرے گا کچھ تو بھی شاعری کر ہاں مولا سیدہ دا لگا بل مدینے دے لگا پتلا دے آخر بشیر مدادی کریں دا کریں دا روز نبوت پہ آیا ہے چوکھر تے متھا مار کے دے آمد خیر دی ہوئی دنیا اجڑ کے بلایا ہے مدینے دے لوگاں پتلا مل گئے مدینے دے لوگ تولیا دے تولے سجاد نال ملن پے آنے ٹھکورتاں دا ٹولا بنی ہاشم دے محلے وچوں آ گزریا ہے بیمار دی دعا جلی جنواں جڑی سجنا دی تان تے جیوی ودی ہے کچھ عورتاں دن کدوں لکھڑی آئی تر گئی اوزی حویلی چایا دید ماری نے سورا نظر نہیں آئی انتالی گھران دے جنگرے دیتے ہوئے ہک دروازہ لکھا ہویا ہے اندر آئین کیا گے کل زمین دے سکی بڑی ہے کئی قدم آدھے نشان جین قریب لکھن والے نجنا دے مورک دے آدھی پئی ہے کنا والا سے آدھنا سوڑا ہی رہی انا عورتاں ہتھاں پیڑا دیا کلیاں ملیاں سورا دی اکھ نہیں کھل دی ایک عورتاں دے ہتھ ونجو میں جگے دیا سرچا کے جو لکھ پایا ہے حسین دی درا دی شکل والی دھیرا زخمی سخت ویا ہے چوٹیاں جھلے دی بیٹی ہے کنتے مڑا گیا دیے سورا اکبر ولایا ہی لیکن چھوڑی دیر انتدار کرو جدا دے مار گئے جندرے کچھیاں کا دے گئے لیکن میں لہائے کوئی نہیں میں جندرے رہا چھنڈے پانی بڑھا چاچے عباس دی کرسی لاوا آبد دی مسجد بچھاوا اکبر دی کرسی لاوا
سارے انتظام کرن دے بعد پوری ہے او خیمے وچ آئے جتا او سہنی مٹی تے بیٹھے جنہاں دے تیرے لائق شناخت نہیں مائیو میرا سلام جواب ملیا ہے پوچھ دیے تیری سردار کون ہے ساریا آلیا سائن دا اشارہ کیتا ہے پھپھی دے سامنے آئیے مائیو کتھوں پہ آ گئے ہو سائن جواب دیتا ہے لیکن سگرا نہیں سنیا ود پوچھتی پئی مائیو کتھوں پہ آ گئے ہو بتی سائن جواب دیتا لیکن سگرا نہیں سنیا تیجی باری آ گئی